میں کو ایک دوست آکھن لگ گئے میں اپنے پوتر کو MBBS بنائے ڈاکٹر بنائے، میرا ایک پوترا ہے، ایک بیٹی ہے، ایک بیٹا ہے، کروڑ روپے دا خرچہ تھا، لیکن بیٹی میری میٹرک دے بعد حفظ کیتے سی، ڈاکٹر بنا بنا کے تھکا ہوا دیئے، میں کو کوئی شوق نہیں، حفظ کر کے گھر بہ گئی ہے، میں کو دسو میں کیا کراں؟ اللہ دی عدالت وچ میں مجرم تے نہیں، پوتر تے کروڑ دا خرچہ کیتے میں اپنی دھی دے اتے کہن میں خرچہ کیتا، اللہ دے ہاں پکڑ تے کہنا ہو سی، میں کہ یار معاملہ تے مشکوک ہے، اگو تو جانے تے تیرا کم جانے، وال کجری مارے دے بعد ملے آدھے میں ایک کروڑ روپے دی کوٹھی گھن کے اپنی بیٹی دے نا کر دیتی ہیں تاکہ قیامت دے کھلے بڑے اوکھین اے نہ ہوئے میں پتریں کو رجائی راواں تے اپنے دھیری کو معروم کی دی راواں۔ اللہ دے نبی فرمائے جیڑا بندہ اپنے دھیری دی پرورش کر کے حق ادا کی دی ودا ہوئے، 1000 روپیہ پتر کو ضرورت ہو، دھی دی ضرورت کہنا آئی، شریعت دیئے جے پتر کو دینا پہیں تے دھی کو دیوڑ دا بھی پابند ہیں، اگر پتر کو 5000 دیتے دھی دی ضرورت نہیں، دھی کو بھی 5000 دیوڑ دا پابند ہیں۔ اے دلو بینا اولاد کم اپنی اولاد دے درمیان عدل کیتا کر، جیویں جیویں پترے نال پیار کریں اویں اویں دھیری نال پیار کیتا کر، جیویں جیویں پترے نال محبت کریں اویں اویں دھیری نال بھی محبت کیتی کر، جیویں جیویں پترے دے حق ادا کریں اویں اویں دھیری دے بھی حق ادا کیتے کر۔ جڑے معاشرے چ نبی پاک آئے ہیں او معاشرے چ جڑے ویلے دھی جمیا کو زندہ دفن کر دینے ہیں، یا جڑے ویلے دھی دا پتہ لگیا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ، انہاں دے چہرے تے وٹ پے ونجے نا، متھے سج ونجے نا، چہرے انہاں دے کالے سیاہ تھی ونجے نا۔ ہی واسطے نبی پاک نے فرمائے جڑا بندہ دھیری دی پرورش کر کے حق ادا کر کے آیا کھڑا ہو سی، قیامت علی اللہ جنت بھی دے سی تے جنت وچ میں نبی دا ہمسایہ بھی بنا رہے سی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے جیڑے بندے کو اللہ پاک نے دو دھیری عطا کر دیچن، دو بیٹا عطا کر دیچن تے اپنے دھیری دی پرورش کریں دا رہ گئے، کما کما کے اپنے دھیری تے خرچ کریں دا رہ گئے، انہاں دا علاج اپنے دھیری دا معالجہ، اپنے دھیری دا دوا، اپنے دھیری دی صحت دی کیئر، اپنے دھیری دے چنگے کپڑے، اپنے دھیری دے چنگے پاونا لے شوز، اپنے دھیری دی تعلیم تے اخراجات، اپنے دھیری دی سرپرستی، منال جاریتین، اور جیڑا بندہ اپنے دو دھیری دی پرورش کریں دا رہ گئے۔ صحیح مسلم دی حدیث ہے، حضرت انس راوی ہیں، اللہ دے پاک نبی فرمائے اے جیڑا دھیری پال کے میں محمد کریم علیہ السلام دا امتی ہے تے جا یوم القیامہ، اے جڑے ویلے قیامت چلنی آیا کھڑا ہو سی، اللہ دے نبی فرمائی کو کلا کہنا تھی وانڈے سو آنا وہو وزم اصابعہو، اللہ دے پاک نبی نے اپنے دوہیں انگلیاں میں کچھا کر کے صحابہ کرام کو اشارہ دے کے فرمائے اے جڑا دھیری کو پال پوس کے آیا کھڑا ہو سی، اے قیامت چلنی بے محمد پاک دے کٹھے ایویں کھڑا ہو سی جیویں میرے ہاتھ جندو انگلیاں۔ اوکھا کام میں دھی کو پالنا، پوتر تو چلو گزارا تھی میں، اوکھا کام میں دھی کو پالنا، کیونکہ سب تو زیادہ زیادتی دھی نال کی تھی ہے، پوتر دی بانی چھوٹے لا کھولو شروع تو ہی بچپن کی نہیں، خرچے اخراجات پوتر دے زیادہ ہیں نا دھی دے تھوڑے شروع تو ہی، کتاباں اونجا مہنگے ہیں اونجا سستے ہیں، کپڑے پوتر دے مہنگے ہیں دھی دے سستے ہیں، 4-4-5-5 جتیں دے جوڑے پوتر دے دھی دے تھوڑے ہیں، جیب خرچی پوتر دی زیادہ ہے دھی دی تھوڑی ہے، پوتر دے شروع تو ہی معاملات ڈھیر تے دھیری دے گھٹ، دھی گالی نہیں کر سکتی، وہ تو ڈر ہی واسطے اے رغبت نہیں وائی گئی ہے، من آلہ جاریت ہیں، نبی صلی اللہ علیہ وسلم نے اے رغبت نہیں وائی ہے، شوق نہیں وائی کہ دھیری بیٹیاں نے جڑیاں رحمت ہونے، ایک جوان جان دھیری ڈھیر جم جان جیڑے ویلے جاویا کو دھی جندی ہے، وہ اداول میں تسلی واسطے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دو نام، کیونکہ انہیں جامی ساریاں دھیریاں
کیا خیال ہے اکثر دھیریاں تے منجلے ونجا او وال میں کو آدے ہم تو ٹینشن کیوں گھندا پئی اللہ پاک نے دنیا وچ سب تو زیادہ اپنے نبیوں کو دھیری دا باپ بنایا اللہ پاک نے سب تو زیادہ اپنے نبیوں کو دھیری دا باپ بنایا دھی دی پرورش کرنا دھی دی تربیت کرنا آپ نے فرمایا جے کو اللہ دھیری دے وے تے اوم دی پرورش کرے سب تو زیادہ سب تو وڈا دھی دا سکول پیو ماں دھی دی درس گاہ پیو ماں دھی دی تربیت گاہ پیو ماں جیڑا پیو ماں اپنی بیٹی تے دھی کو سلیقے سکھا گئے حیا سکھا گئے تربیت کر گئے فرمایا اے میں سمجھو خاندان ٹھیک کر گئے تے اے جلے آسی نا قیامت والے نہیں ایکو اللہ جنت بھی دے سی جنت وچ میں نبی دا ہمسایہ بھی بڑھا دے سی اے بنجر زمین ٹھیک کر گئے اے میں سمجھو نسلاں ٹھیک کر گئے اے اپنی دھی نہیں ٹھیک کر گیا اے خاندان ٹھیک کر گئے حضرت سیدہ عائشہ رضی اللہ عنہ گھر وچ موجودن نبی کریم علیہ السلام دے حجرے چ عورت یہ سوال کیتے سی میں بھکھیاں کشے کھاون دی مل ونجیا حضرت اماں جان نے تلاشی کیتی ہے کھجور دے دانے ملن کھجور دے دانے دو آئیے ڈٹھن سی عورتیں اندھے سجے پاسے بھی دھیئے کھبے پاسے بھی دھیئے دھیری دے بال کھجور دے دانے چالی تن سی ہکوں بال کو چالی تے ہکوں بال کو آپ بھوکی رہ گئی ہے اماں جان کو خیال آئے کہ یہ والا تلاشی کی تیز کھجور دا دانا بھی اللہ پہ وہ چاہیے دیوان لگی ہے تے جڑی اماں ہوئی میں اپنے منہ دے قریب کرن لگی ہے دھی دے بال جا رجے کائنان انہاں دی بھوک جا باقی آئی اپنی اماں دوئی میں بھوکیاں نظران دیکھن لگن جڑیاں بھوک جا نظران والماں انہاں دے کھجور دے دانے کو دو اس سے جگیتے ایک کسا ہوں بیٹی کو ایک کسا ہوں بیٹی کو اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم علیہ السلام جڑے میں لے آئے اے بھی صحیح مسلم دا حوالہ ہے نبی کریم علیہ السلام جڑے میں لے آئے اماں جان نے اپنے سر تے کپڑا بدھا ہویا ہے آپ نے فرمایا عائشہ کیا مسئلہ ہے اللہ دے نبی ایک عورت آئی ہے ایویں ہوں دا حال بنے ایویں تریجا دانا کھجور دا میں گولے میں وہ کو دیون لگیاں وہ دوئی سے کر کے اپنے دھیرے کو تاری تے اللہ دے پاک نبی فرمائے ایشا تیدا حق بندے حیران کی تھی وندہ حیرت کرن دا آدھی جو اتنا بھی پیار کریں جانا جن ماما اپنے اولادیں دے نال اصل وجہ ہے اللہ نے تے کو اولاد نہیں دیتی اولاد دے وے آتے کو پتہ لگ ونجے ماما دے دل سے اولاد دا کتنا پیار ہوں دے تے دھیرے کو کیوں پیدیں دی آئی منے بطولیا من البنا بشیئن فاحسن الیہن کن لہو سترم من النار جیڑا بندہ اپنے بیٹے دے حوالے نال ازمایا ونجے تے اپنے دھیری دی تربیت دا حق ادا کرے کیا مطلب نہیں ہے پردہ بنیا کھڑیا ہوسن اے پردہ بنیا کھڑیا ہوسن جہنم دے سامنے اللہ پاک نے انہاں کو سامنے کھڑا کر دے انہیں اے پالنا لے مزدوری کر کر کے اپنے دھیری دے حق ادا کرنے والے اپنے کچھ جہنم میں چکائنا بنیانے سن اے کھڑیا ہوسن اللہ پاک اے ساڑا او باب ہے جڑا گرمی تے سردی کہنا دے دا اپنا دکھ تے اپنا سوکھ کہنا دے دا اپنا سہولتاں کہنا دے دا اے جھاڑ می کہنا دے دا ساڑے ٹکر تے نگن تے کپڑے دے بارے سوچیں گا اللہ دے نبی فرمائے کننا لہو سترم من النار اے بیٹیاں جڑے نہیں دیکھنے جہنم دا بچن دا ذریعہ ہو سن انہا مطلب ہے جڑا اپنے دھیری دی تربیت کرے اللہ جہنم تو بھی بچے سی دے اللہ جنت بھی دے سی تے جنت چلا نبی پاک دا ساتھ بھی نصیب کر دے سی سجدے جڑا ڈھیر کرے تے جڑا دھیری کو پالے جڑا دھیری کو پالے والوں نے کو رخصت کر دے وے تے تربیت دا حق ادا کرے تو ساں اپنے بالڑی کو اپنے بیٹے کو تربیت لے انہیں کو نمازی بناؤ انہیں کو حیا سکھاؤ انہیں کو اخلاق سکھاؤ تاکہ تبدیلی آوے تاکہ وہ ونجے جو صحیح اپنے بے گھارش توڑا نہ لجواوے کتی بندے تھی گن دو بندے
جڑا سجدے ڈھیر کرے اللہ کو جنت بھی دے سی، جنت چلا نبی پاک دا بولے نہیں وے ہمسایا بھی بنے سی، ساتھ بھی نصیب کرے سی۔ دوجا بندہ کیڑا ہے جڑا اپنے دھیری دی پرورش کرے۔ تیجا بندہ کیڑا ہے؟ نبی سی فرمائے اول الناس بی یوم القیامت اکثرہم علی صلاۃن، صحیح بخاری ہے۔ آپ نے فرمائے جیڑا بندہ میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ڈھیر سارے درود پڑھ سی، او قیامت علی اللہ کو جنت بھی دے سی، جنت وچ میں نبی دا ساتھ بھی دے سی۔